们家上چند بندے میری گل نو سمجھے کچھ بندے نو میری گل دی سمجھ نہیں آئی پہلے پتر دی پیدائش تے راہ تے راہ دی دوجا سرکار سپیر نو ملن آئے چند دن قیام تو بعد وطن تے جان دا ارادہ کیتا نے راہب شبیر تو اجازت لین ٹریا ہے ایدی دوجا آلیاس ہینڈ دے گی حجرے چ آئی ہے بی بی اجازت تے وطن ویندی ہاں بی بی فرمندن وطن دا نام کیا آئی بی بی میرے وطن دا نام شام ہے میں سوکھا پڑھیا تو سوکھا سنیا آلیہ فرمندن جے ناراض نہ ہوئے تھے ایک باری وقت دا ساتھ رے وطن دا نام کیا ہے آدھی بی بی میرے وطن دا نام شام ہے سات باری آلیہ دے تو نا چوایا ستویں باری آلیہ دی آواز آئی زمین تے بہ جا بی بی آدھن پہلا کم جڑا میرا کری وطن تے ٹر جاویں چند دن قیام تو بعد پتر نو نال لا کے مینو دسی شام دے بازار کتنے ہوں شام دے چوک کتنے ہوں تے ایک ہور کم کری بی بی کیڑا کم بی بی آدھن پئی بیندی اپنے وطن تے سالہ ہونی وطن نصیبے پر خیال رکھے امداد کرے جڑا دیکھے قید عجیبے آلیہ فرمندن کوئی تبلیغ دے کیتے بن دین دے پاک خطیبے آلیہ رو رو کیا دے نا پتھر ماری مت میں ہوا میرا ہوستی آہا بس نزدیک آ گیا ٹر گئی وطن تے بڑے پتر نو نال لا کے شام دے مین بازار چا کھلوتی کہیں ویلے سجے دے دیے کہیں ویلے کھبے دے دیے اکھاں نے اس کو سامن دے بدلے سے رو رو کیا دیے پتر کاغذ قلم کٹ تے لکھ پترا دے میں کیا لکھا جڑی گل کر تیرے میں جو چوک ہے نشام سہار دینی آٹھ بالا ستویں پتر دی پیدائش تے راہب کلا سرکار شبیر نو ملن آیا چند دن قیام تو بعد مولا اجازت وطن وینا شبیر فرمایا سجاد جی بابا جان آ تیرے چاچے راہب نو شجرہ تے ودا تے چھڈ آئیے اگے اگے سرکار شبیر کنڈ پچھے سرکار سجاد سرکار سجاد دی کنڈ دے پچھے راہب ناکا دی مہار پڑدا وی آندا ہے ٹردا وی آندا ہے جدا شجرہ تے ودا دے قریب آئے نا مولا فرمایا راہب جا امان میری حوالے خدا دے ٹرن لگا تے شبیر دے قدمت جھڑ کے رو پیا شبیر اٹھایا این سینے نہ لا کے دن میری زندگی چ بیا رونا ہے مولا رونا اس وجہ تو میرے وطن تے تم پئی ہوئی ہے جو اکبر دی شادی بڑے نزدیک ہے اس علاقے والے اکبر دی شادی دا نام آیا ہے شبیر دی اکھاں نے ان کو ساون دے بدل آئے آدھن ہاں اکبر دی شادی نزدیک ہے مولا میں اکبر دی شادی شریک ہونا چاہنا اس علاقے علیہ شبیر ٹھڈا صاحب ہر کے دن مجبوری ہے اکبر دی شادی وطن تے نہیں کرنی مولا جگہ دسو نو آندھیاں نال لا کے پتر نال لا کے اس مقام تے آ جا سا ٹیکس لا لیا
لہذا سوچیا میرے امام سوچن تو بعد فرمیندن جا راہب کیا یاد کرسیں میں پروگرام تبدیل کرنا کیوں نہ اکبر دی جنج تیرے ویڑے نہ لے آواں شبیر دے قدم چوم کیا دے سو وڈی سعادت سو وڈی خوشبختی میرے واسطے کوئی نہیں مولا امیر او سال ہوگا دیا کچھ طبیعت ہوندیاں کسے شاید طبیعت ہوئے نوکر نو دسو نوکر لے رکھ سی اللہ جانے میں پڑھ سا کیویں تو تسو سن سو کیویں اس علاقے لو شبیر کنڈ کر گیا دن کسے شاید طبیعت نہیں ہو سکی تے چاند چادرا لے رکھے مولا ہزارہ چادرا لے رکھ سا اے کو گل نے مولا جیڑی حکم کر سو ترن لگا مولا میں ایک سوال کر لواں شبیر دن پوچھ مولا میں نوٹ کیتا ہے میں اکبر دی شادی دی گل کرنا تسی روندے بڑا اکھا واس پہ میرے امام دی رو کیا دن تو نیری گل کرنا ہے میں اکبر دی جانج چڑھ دی دے دا پہ تر پیا سرکار شبیر فرمایا سجاد جی بابا جان کیویں بلانا ہوں میں رائے بنوں بابا جی چاچا کر کے شبیر فرمایا میری اکھا دے سامنے بلا پہلی اکل ماری بیمار چاچا مڑ کے ڈٹھا رائے شبیر فرمندن پھر بولا چاچا جدا ستویں واری سرکار سجاد نے راہب نو چاچا سڈیا ہے اس ویلے ناکا دی مہارت تو چھٹ گئی اٹھ دا باندا ڈگدا داندا شبیر دے قدماں تے آ جھڑیا ہے قدم چمکیا دے پتر جی نی دس اس گل چ کوئی راز ہے شبیر فرمایا لہجہ نوٹ کر لے میرے سجاد دا لہجہ ہی متا کہ موڑ تے میرا سجاد تینوں ہکلا ماردا نہ رہ جاوے مکاواں او دن آ گئے جنہیں دنوں چ امام فرمایا اکبر دی جنج تے ویڑے لے کے آساں بازار سجائے گلیاں سجائیاں دودھ تے پانی دیاں سبیلا لوائیاں نہیں پڑدا چھوڑ دیتا اے وی ایسا گھر آیا زوجہ نوں آدے ایک ایک کمرے دا جائزہ دیوا پہلے کمرے چ لے کے آئی آدی اللہ خیر نہ لاون اے کمرہ علیا سین دا کمرہ ہے دوجے کمرے چ اے میرے مرشد عباس دا کمرہ ہے تیسرے کمرے چ چوتھے جد آئے نا علی اکبر دے کمرے چ آدھی اکھا بند کر کے درود پڑھ کے کمرے چ داخل ہو اکھا بند درود پڑھ کے کمرے چ داخل ہویا آدھی ہن اکھا کھول اکھا کھولیا سا تے ڈٹھی اس کمرے دی سجاوٹ بناوٹ منہ چ نکلیا سبحان اللہ ایک شاید دید پہ گئی تو زوجہ تو پوچھ دے کیا ہے ہاتھ لاون لگے زوجہ ہاتھ ناپ کے دس خبردار ہاتھ نہ لاوی یہ سرخ لباس ہے لیلا دا اکبر نو مندری پیسا جے آ گئی بنری اکبر دی اوندے لکھ لکھ شگن منے سا مقاماں نزدیک آ گیا اس علاقے لیو راہب تے راہب دی زوجہ مصلا عبادت دے وچھایا رات کسے پہرے چ راہب دی زوجہ دی اکھ مصلا عبادت تے لگ گئی اللہ جانے کیسا خواب ڈٹھا ہے منہ تے ماتم کردی کردی راہب دے مصلے تے جان پئی راہب زوجہ لوے کیا دے میں خوشی دیا سو آنکھاں یا بدشگنی آنکھاں سن سے جواب اذا دلو چرو کیا دیا نہیں میرا ہے وہ میں لوٹی مکان دی چھت پاسے چڑیا ہے رہ بدا یار میں مکان دی چھت چڑھ کے قرآن پڑھدا جے تے قرآن پڑھدا رہا سمجھے ہے جانج نہیں آئی جدن قرآن بند کرا سمجھے ہے جانج آ گئی ہے اس علاقے لو رہ قرآن کھولا ہے رہ بائے تلاوت کی سکایک بنا رہ لانو ہے آواز دا پتھر مارو باغ دیا بھیڑا آ گئی ہے چار سالہ دی سیدہ دی اتھیا یہ جتے بابے Yeah.
سوار ہے سونا قرآن پیا پڑھ دے رہے سانگ تلے کلو کیا دے باغی جی نہیں پڑھ دے جی تو پیا پڑھ دے شمر نو آدھے آج رات واسے سر مینو دے شمر آدھے کافلہ نال لے جا بچی نال لے جا سر نال لے جا آدھے میں سر منگ دا تو آدھے کافلہ نال لے جا تے بچی نال لے جا شمر آدھے مجبوری ہے کیڑی مجبوری آدھے جتے کافلہ نہ جائے بچی نہیں جاندی جتے بچی نہ جائے سر نہیں جاندا کافلہ نال لے جا بچی نال لے جا سر نال لے جا سرکار شبیر دا سر جھولی چ پایا تر پیارا ہے روندا بھی آندا ہے تے اپنے آپ نال گلاں بھی کردا آندا ہے رائب اپنی گلی دا موڑ ولیا ہے رائب درے نچ خیال ہے مت کوئی قیدی راہ نہ بھول جاوے حق کلمہ